الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلى آل محمد کما تحب وترضى رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے آج دی اے سالانہ سیرت سید البشر صلی اللہ علیہ وسلم کانفرنس جس دی انتہائی کامیابی اور کامرانی تے میں پنجاب دے صدر اپنے بھائی حافظ سلمان اعظم صاحب، حافظ عرفان صاحب اور یوتھ فورس دے نوجوان جنہاں نے کوشش کاوش محنت کی تھی، الحمدللہ حد نظر تک اجتماع اللہ انہاں نوجواناں دیاں جوانیاں چ برکت عطا فرمائے اور انہاں دی اس کوشش اور کاوش نو اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ میرے تو قبل سالار یوتھ فورس میرے انتہائی پیارے بھائی حافظ فیصل افضل شیخ صاحب حافظہ اللہ وہ بڑا ہی پیارا خطاب فرما رہے سن، اور میرے تو بعد انشاءاللہ تعالی میرے انتہائی پیارے بھائی اور محسن حضرت حافظ عامر صدیقی حافظہ اللہ انشاءاللہ جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس پاکستان انہاں دا انشاءاللہ خطاب ہوئے گا۔ تو میں انشاءاللہ تعالی چاہواں گا کہ تھوڑے وقت دے اندر تسا احباب نہ زیادہ باتاں کر جاؤ۔ گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے تے زمیندار اس گاں دے بچے نو صاف کردا ہے تے گاں بھی اپنے بچڑے نو زبان نہ چٹ کے صاف کر دی۔ زمیندار کول بیٹھا ہوندا ہے وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے، ایک رسی لے کے وہ گلے چ پا کے انہوں کلے نہ بن دے۔ گاں دا بچڑا اٹھدا ہے پھر ڈگدا ہے پھر اٹھدا ہے پھر ڈگدا ہے، وہ ڈگدا اٹھدا اپنے قدماں تے کھڑا ہو جاندا ہے۔ ہن جڑی حویلی ہے وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے۔ لیکن زمیندار جدو گاں دے اس بچے نو چھڑدا ہے وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے
وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسی ہور گاں کول نہیں جاندا۔ گاں دے اس بچے نو عربی دے اندر ماں دے کول سیدھا جان دی وجہ تو گاں دے اس بچے نو عربی دے اندر طبیعہ کیا جاتا ہے۔ طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کائنات دے اندر کلمہ ہر مسلمان نے ایک ہی نبی دا پڑھیا ہے، لیکن کلمہ پڑھن تو بعد ساڑھے سامنے کئی پک ڈنڈیاں موجود نے، کئی سڑکاں موجود نے، کئی ذاتاں، کئی جماعتاں، کئی شخصیات، بڑے بڑے صاحبزادے، سیدزادے، خانزادے، بڑے بڑے علماء، بڑے بڑے بلغاء، بڑے بڑے مفتی موجود نے، لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی نبوت اور آپ دی شریعت نو صحیح معنی اچ منیا، رسالت نو، وہ دنیا دیاں ساریاں پک ڈنڈیاں چھڑ کے، دنیا دیاں ساریاں ذاتاں چھڑ کے، دنیا دیاں ساریاں جماعتاں چھڑ کے وہ سیدھا جائے گا تے محمد تے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم، جدے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ۔ بے دی ڈبلنگ بند کرو ذرا مہربانی دی ایکو، جسم جدے تے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ، جن نے میری اطاعت کر لئی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن جنت لبنی ہے ڈسکے دے واسیو تے او نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت لبنی، ذرا گاج کے بولو، جنت لبنی نہیں۔ جنت ملے گی، ضرور ملے گی، لیکن وہ آقا دے دروازے تو ملے گی، کسے امتی دے دروازے تو نہیں ملے گی۔ اے میرا مسلک منہج دعوت ہے کہ پورے قرآن دا مطالعہ کرو۔ اللہ نے کتے نہیں آکھیا کہ حضرت امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت کرو، حضرت امام شافعی دی اتباع اور اطاعت کرو، حضرت امام مالک دی اتباع اور اطاعت کرو رحمہ اللہ، حضرت امام احمد بن حنبل دی اتباع اور اطاعت کرو۔ پورے قرآن کے اندر کتے نہیں آیا۔ انہاں دی اتباع اور اطاعت دا حکم کیوں نہیں آیا کہ تمام امام بولتے نے اپنی مرضی نال، تے نبی دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولتا ہے رب دی مرضی نال۔ جڑا اللہ دی مرضی نہ بولے او دی کوئی بات غلط ہو سکتی، تے جڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے، اچھی بولو صحیح بھی ہو سکتی ہے۔ اور اس واسطے مسلک اہل حدیث ہے وے، منہج ہے وے، ساڈی دعوت ہے وے کہ لوگوں دین ہوئی ہے جو آپ دی زبان نبوت چو نکلے ہے، شریعت ہوئی ہے جو آپ نے ادا کی تھی ہے، طریقہ ہوئی ہے جڑا ساڈے محبوب دا ہے۔ کسے مولوی، کسے پیر، کسے امام، کسے مفتی، کسے سیدزادے صاحبزادے دی بات دین نہیں بن سکتی۔ ہاں دین مننا گے اگر وہ دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی، اسی دین منن واسطے تیار۔ گل دی سمجھ آ رہی ہے؟ وہ بولو دے صحیح یار کچھ تو میں بات کر رہے ہیں کہ دین ہوئی ہے جو آپ دی زبان نبوت چو نکلے ہے۔ سنیے ذرا، فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دیو، اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت چ کامیابی مل جائے، قیامت نو جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر او دی کوئی شرط فتبعونی، جتھے
जिथे मेरे नबी ने बिठाया बह जाओ, जिथों नबी ने उठाया उठ जाओ, जिथे नबी ने झुकाया झुक जाओ। जो पैगंबर ने दिता उन्होंने मजबूती नाल पकड़ लवो। जदों नबी दा कहना मन के मेरे दरवाजे ते आ जाओगे, अल्लाह पाक फरमांदे ने मैं दो इनाम देंगा। पहली गल ए वे युहब्बिबकुमुल्लाह, मैं रब तुहानू अपना महबूब बना लवांगा। ते दूजी गल ए वे वयगफिर लकुम ज़ुनूबकुम, अल्लाह फरमाते ने मैं थोड़ी जिंदगी दे गुनाह मुआफ कर देंगा। अरबी के अंदर गैन फारा गफर उस गड़े ते टोए नू किया जाता है जिदे अंदर गंदगी सुट के उत्ते मिट्टी पा दी जाती है। अल्लाह फरमाते ने जदों नबी दा कहना मन के मेरे दरवाजे ते आओगे, मैं थोड़ी जिंदगी दे गुनाहां दी गलाजत नू टोए च सुट के उत्ते रहमत दी मिट्टी पा देंगा। नबी पाक नाल जिसदा कंटैक्ट हो गया, अल्लाह नाल राबता डायरैक्ट हो गया। इंग्लिश आउंदी जे कोई ना बोलो तो सही। नबी पाक नाल जिसदा कंटैक्ट हो गया, अल्लाह नाल राबता डायरैक्ट हो गया। मेरा कोई कमाल नहीं, घाट का करम, उसकी नज़रों में मैं सेलेक्ट हो गया। उसका दर छोड़ के न जाऊंगा कहीं, उसके साथ पुख्ता ये पैक्ट हो गया। मुझ पे अल्लाह की रहमत हो गई जब से कुरान और सुन्नत सब्जेक्ट हो गया। नबी की हदीस छोड़ के जो जाएगा कहीं, अल्लाह की नजरों में वो रिजेक्ट हो गया। जिन्हें हदीस नू छड़ दिता है दुनिया च भी रिजेक्ट है, हौज़े कौसर तो भी रिजेक्ट है, वो लोगों जन्नतुल फिरदौस के दरवाज़े तो भी रिजेक्ट है। आइए मेरा मसलक मनहज सुनिए, किसे मौलवी किसे पीर इमाम की बात दीन नहीं, क्योंकि दीन वो ही है जिदी तस्दीक आमीना दा लाल करे। सही मुस्लिम किताबुल ईमान है, पहली हदीस है, मेरे पैगंबर मस्जिद नबवी तशरीफ फरमा ने, सहाबा दा जमघट है, बाहरों एक बंदा आया सहाबा नू फलांगदा होया मेरे पैगंबर को आके 2 साल हो के बह गया, अपना गोडा इन्हें नबी अलैहि सलाम के गोडे न ला लिया। आंदा जी इस्लाम की चीज़ है, आपने इस्लाम की तशरीह की थी, आंदा सदाकता। फिर आंदा ईमान की चीज़ है, ईमान की तशरीह की थी, आंदा सदाकता। एहसान की चीज़ है, एहसान की तशरीह की थी, कहता सदाकता। सहाबा ने ही परेशान हो गए, बंदा पेंडू है, देहाती है, सफ़र के असरात भी नहीं, ते मसाइल पूछण आया, नाले सवाल करदा नाले तस्दीक करदा। यदा मतलब है सवाल करने वाला आम बंदा नहीं, खुद भी जानता। चौथा सवाल किया क़यामत कदों आएगी, आपने फरमाया भी सवाल करने वाले नूं भी नहीं पता क़यामत कदों होनी है, तो जिदे को सवाल हो रहा पता इनू भी कोनी क़यामत कदों होनी है। पंजवां सवाल करता क़यामत दी निशानियां की ने, आपने दसिया निशानियां ने। उठ के चला गया, बाहर गेट के करीब पहुंचा, सहाबा नूं आका फरमांदे ने साहिल नूं दोबारा बुला के लियाओ बई। सहाबा मगर दौड़े, गेट क्रॉस किया, अगों बंदा गुम हो गया। सहाबा ने अल्लाह रसूल इस तरह उन्हें गेट ही क्रॉस किया, अगों बंदा नजर ही नहीं आया। फरमाया जानते हो कौन सी? अल्लाह रसूल नहीं। फरमाया ज़ाका जिबरील अताकुम लियो अल्लमकुम दीनकुम। फरमाया ये जिबरील सी, थोड़े कोल क्यों आया? थानू थोड़ा दीन सिखाने वास्ते आया। जिबरील आउंदा भी अल्लाह की मर्जी नाल है, आया भी वही लैके अल्लाह की मर्जी नाल है, आया भी मस्जिद नबवी दे विच, आया भी सहाबा दे विच, आया भी अरबी बोलदा है, इनू पंजाबी नहीं आउंदी, आया भी बशरीयत दा लिबादा ओढ़ के वे। दुनिया दे लोगों जिबरील ते वही लैके आया है, ते हुण चाहिदा सी, इनू पता सी इस्लाम है वे, ईमान है वे, एहसान है वे। नबी अलैहि सलाम दे कोल खलो के डायरैक्ट ही वही बयान कर देंदा, लेकिन इन्हें डायरैक्ट क्यों नहीं की थी? चाहिदा सी ना वही डायरैक्ट ही सुना देंदा। फिर बार बार नबी अलैहि सलाम को सवाल क्यों करता रहा? पूछिए मुफ्तियाने इज़ाम से, पूछिए उलामाए इकराम से, अगर नहीं तो आओ अहले हदीस का वकील दस दे। जिबरील का यकीन है कि मैं अगर डायरेक्ट वही बयान करांगा वो वही शरीयत नहीं कहलाएगी जब तक वही दे अल्फाज ज़बाने नबूवत ना अटैच होके सहाबा तक नहीं जान गए। मेरा यकीन है, मेरा मसलक मनहज है कि जिबरील की बात
آسمان تو وہی لے کے آئے، وہ وہی بھی اس وقت تک دین نہیں بنتی جب تک وہ زبان نبوت نہ اٹیچ ہو کے نہ جائے۔ جبریل کی بات اس وقت تک دین نہیں بنتی جب تک وہ تصدیق آمینہ دا لال نہ کرے۔ میں کسے مولوی پیر امام کی بات نو دین کیویں بننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے؟ اے مسلک اے منہج اہل حدیث مجھ دا دودھ چوندے ہو او دے اندر نہر دا پانی پاؤ خالص رہے گا؟ چپ تے تسی ایویں کیتے ہو جویں روز پاندے ہو، بولو تے صحیح۔ مجھ دا دودھ چونے او دے اندر نہر دا پانی پاؤ خالص، مسجد دیاں ٹوٹیاں تو پاؤ پھر تے خالص ہونا چاہیے، مسجد دا پانی ہے۔ کسے نلکے دا پاؤ خالص نہیں، اگر زمزم دا پا دے پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ہے، ایک کم نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پہ کنز کدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجا بوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے۔ دین ہوئی ہے جڑا مکمل ہو چکے ہیں آج تو 1400 سال 1450 سال پہلے میدان عرفات دا 9 ذوالحج 10 ہجری ہے۔ میرے آقا اونٹنی تے چڑھ کے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں، آسمان تو جبریل آندا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے، اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ حدیث صحیح البخاری دی ہے، جدوں یہ آیت نازل ہوتی ہے جگاں دے پیر نے اپنی انگل نو آسمان دی طرف اٹھایا ہے تے آندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، 3 دفعہ کیا اللہ تسی گواہ بن جاؤ، تے چوتھی دفعہ صحابہ والی اشارہ کر کے کیا تسی بھی گواہ بن جاؤ۔ ایک گواہیاں قادیاں نے اللہ جیویں تو دین میرے تے نازل کیتا ہے میں منوا ان اویں دین انہاں تک پہنچا دیتا ہے۔ میں محمد نے وعدہ بھی نہیں کیتا گھاٹا بھی نہیں کیتا، اور ڈسکے دے باسیو جدے سینے تے دین اترے ہے، وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی، مولوی نو دے چھڑی ہے۔ بولو دے صحیح۔ ہن مولوی جدروں مرضی بات شامل کر کے کہے نال یہ بدعت حسنہ ہے، آؤں عید میلاد دا جلوس نکلنا ہے نا، تو کسی نے پوچھو دا کوئی پروف دیو، انہاں کہنا ہے حضرت بدعت حسنہ ہے۔ کیوں جی مولانا عبدالفیض صاحب بدعت حسنہ ہے؟ منو کہڑے ویلے حضرت امام مالک رحمہ اللہ یاد ہے، حافظ صاحب فرماندے نے جن نے اسلام دے اندر بدعت نو ایجاد کیتا ہے، علامہ شاطبی نے اپنے رسالے چ امام مالک دا قول نقل کیتا ہے، جن نے اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے تے پھر انہیں کیا فقد رہا حسنتن تے بدعت حسنہ ہے۔ فرمایا قد خان محمدن، اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے معاذ اللہ کہ محمد نے دین پہنچان لگیا ساڈے تک خیانت کیتی ہے، پورا تے اسی کرن ڈے ہیں۔ نبی نے پورا دین نہیں پہنچایا، پورا تے اسی کر رہے ہیں۔ اور بدعتی دا یہ عقیدہ جیڑی نوی گل شامل کرنی ہے بدعت حسنہ ہے۔ کل بدعت ضلالہ و کل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے، ہر گمراہی جہنم دا گڑھ ہے۔ یہ فتوے لا کے اسلام دے اندر اور اہل حدیث دنیا دی واحد جماعت ہے جڑی کہندی اللہ سی گناہگار بڑے ہاں لیکن تیری ذات نہ شریک بھی گوارا نہیں تے نبی دی سنت دے اندر بدعت بھی گوارا نہیں۔ سر دا مالک خدا ہے، دل دا مالک مصطفیٰ ہے۔ سر جھکے گا اللہ تیرے آستانے تے جھکے گا، دل تڑپے گا اللہ تیرے محمد دی محبت چ تڑپے گا۔ ساڑھے دل چ کو دوسرا ہوندہ ہی نہیں۔
لیکن وہ باوجود کہیں نے وہ چھڈو ہی چھڈو یہ بے پیرے نے انج ہی لگے پھرتے ہیں. ایک آدھا ہاں اپنے پیروں کا لڑ پھڑ کے ٹر جانا جنت. میں لڑ کہڑا پھڑنا ہی سارے تو ننگیا ہونا ہے. تو کہڑا لڑ پھڑنا وہی اتنے وہ بولتے رہی. کوئی لڑ ہوئے گا تو پھڑے گا. پہلو لڑ تے ثابت کرو. سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے. اس تو بعد لباس میرے محبوب محمد نو پہنایا جانا ہے صلی اللہ علیہ وسلم. آ گل سن لو ڈسکے دے باسیو. لڑ بھی میرے پیر دا ہونا ہے, حوض بھی میرے پیر دا ہونا ہے, جھنڈا بھی میرے پیر دا ہونا ہے, تے چوتھے نمبر تے سفارشاں بھی میرے پیر نے کرنیاں نے. نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت داخل ہو جائے گا. اللہ انہاں دی صاحب چ سانو بھی شامل کر. اونچی کہو آمین. او دے باوجود آقا فرمان گے کہن گے اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے. تے جواب آئے گا محبوب جی انا سنرزی کا فی امتی کا ولا نسو کا. صحیح مسلم ہے تے قرآن والا سوف یؤتی کا ربک فترضا. میرے محبوب اج تسی جویں کہو گے میں اوویں تھانوں راضی کر دیاں گا. اللہ اللہ اللہ. قیامت دے دن اہل حدیثوں کنے خوش نصیب ہو. کہڑے ویلے منو امام ابن کثیر رحمت اللہ علیہ یاد آئے آندے نے یوم ندو کل اناس بامامہم دے تحت. حضرت حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے نے ہر بندے نو دے امام دے نام تے پکاریا جائے گا. حنفیو آجو امام ابو حنیفہ دے نام تے, شافیو آجو امام شافی دے نام تے, حنبلیو آجو احمد ابن حنبل دے نام تے, مالکیو آجو امام مالک دے نام تے, آئیو قادریو آجو پیر عبد القادر جیلانی دے نام تے. آندے نے اہل حدیثو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے. تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نام تے ہی آواز پائے گی. اتنی بڑی خوش قسمتی ہے. اسی اپنی قسمت تے ناز نہ کریے. وہ بول دے رہی یار قیامت نو آواز پینی ہے محمد دے نام تے آواز پینی ہے. حوض بھی میرے پیر نے پیر دے کولو حوض دا پانی لبنا ہے. کسے پیر کو لبنا بولو کسے پیر کو لبنا نہیں. تائیں تے میں کیا ہے ذرا توجہ فرمانا. اللہ اکبر. مقلد براؤ صدا خوش وسو مقلد براؤ صدا خوش وسو. ذرا سوچ کے تے صرف اینا تے دسو جھنڈا حشر نو کدے ہاتھ ہونا ہے تساں کدے جھنڈے دے تھلے کھلونا ہے. اللہ اللہ اسی تے نبی مصطفیٰ دے نال ہونا ہے, اسی حبیب خدا نال ہونا ہے. تسی اوتھے وجاؤ گے ڈنڈے لبو گے اوتھے امامہ دے چڈے. تسی اوتھے کھاؤ گے ڈنڈے لبو گے اوتھے امامہ دے چنڈے. افسوس اس دن کرو گے پراجی ہتھاں تے چکاں نو پرو گے پراجی. کوثر لئی اوتھے رونا پوے گا حوض تو پیچھے ہی کھلونا پوے گا. عقل نال سوچو نہ سمجھو مینا کوثر تھانو امامہ نہیں دینا. کوثر تے خیر الورا ونڈنا ہے, کوثر تے حبیب خدا ونڈنا ہے. اوتھے کسے دا بھی چارہ نہیں ہونا, اوتھے کسے دا چارہ نہیں ہونا. نبی تو بنا گزارا نہیں ہونا. اوتھے امامہ نے ہونا ہے خالی سونے نبی دے اگے بنن گے سوالی. لینا دے اندر کھڑے ہون گے ہتھاں چ ٹھوٹے پھڑے ہون گے. جنہ اگلے کرو منگنا ہے انہاں کسے نو سوا ونڈنا ہے. میری دعا ہے اگے خدا دے سب نو محمد دا خادم بنا دے. نعرہ تکبیر نعرہ تکبیر. عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ. مرکزی جمعیت اہل حدیث پاکستان, اہل حدیث یوتھ فورس پاکستان, شہر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب. اور
میرے بھائی آؤ نظرہ غور کیجئے، قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اس روئے زمین دے اتے نبی دی ذات دا بھی ادب کردہ اہل حدیث، نبی دی بات دا بھی ادب کردہ اہل حدیث۔ میں بے بانگے دوہلے سے چوک دے اندر اس بہت بڑی کانفرنس دے اندر چیلنج کرنا چاہنا، دنیا دی کوئی ایسی حدیث لے آؤ جدی سند نبی پاک تک پہنچتی ہوئے تے اہل حدیث اس حدیث تے عمل نہ کردہ ہوئے، دنیا دی کوئی حدیث پیش کرو، لیکن جدو میری واری آئے گی میں ایک نہیں میں کئی حدیثاں پیش کرانگا کہ جدے اندر حدیثاں دا رد کیتا جاندہ ہے، اور پیغمبر دی حدیث دے سامنے امامہ دے قول، مفتیاں دے فتوے، اپنی عقل رائے قیاس پیش کیتی جاندی ہے۔ حدیث تو ٹھیک ہے میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے، حدیث تو ٹھیک ہے میرے امام کے قول کے خلاف ہے ہم نہیں مانتے، حدیث تو ٹھیک ہے میری قیاس اور رائے کے خلاف ہے ہم نہیں مانتے۔ روئے زمین تے ایک کوئی مسلک ہے، ایک کوئی منہج ہے جڑا آندا کائنات تے قول قیاس دنیا دیاں عقلاں ٹھکرا دیتیاں جان گیاں، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ آئیے ذرا غور کیجئے، مثال سنیے، حدیبیہ دا مقام ہے، 1400 پیغمبر دے صحابہ احرام بن کے حدیبیہ دے مقام تے پہنچے نے، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نو اگو سنا آ گیا مکے چو کہ ہاں عمرہ نہیں کرن دینا۔ آپ نے فرمایا عمر جا یار انہوں نے سمجھا اسی کو لڑن واسطے تے آئے نہیں، نہ لاتے حرب و ضرب ہے، تے انہوں نے کہا اسی تے عمرہ کرنا آیا، بیت اللہ دا طواف صفا مروہ دی سعی کرنا آیا، تے سانو تسی عمرہ کرن دے ہو۔ حضرت عمر آندے نہیں میرا انہوں دا اگے یہ ٹکھڑکا چلدا ہے، تے ایویں کہ بندے گل کیتی میں بندہ ٹپا دینا پچھلی نالوں اگلی وج جانی، تے بہتر ہے کہ تسی حضرت عثمان نو بھیجو، حلیم الطبع انسان ہے بردبار۔ حضرت عثمان نو بھیجیا جاندا ہے، مکے والے آندے نے آوی عثمان جم جم کے طواف کر۔ ہاں جی بول کی گل ہوئی؟ جم جم بیت اللہ دا طواف کر۔ حضرت عثمان آندے نے سرکار جے نہ ہون میں نہ طواف کرسا، محبوب نال جیسا محبوب نال مرسا۔ نبی تو بغیر میں طواف کراں یہ نہیں ہو سکتا۔ تو ادھر حدیبیہ دے صحابہ نے عثمان نے طواف کر لیا ہوئے گا صفا مروہ دی سعی، آقا فرماندے نے بھئی اپنا گمان ٹھیک کرو، عثمان مر سکتا ہے ساڈے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکتا۔ افواہ پھیل گئی، عثمان نو شہید کر دیتا گیا۔ جگہ دے پیر نے فرمایا آؤ میرے ہاتھ بیعت کرو، حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے، تے جے میرے نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی؟ بولیے ادھر میرے وال ویکھو، اس طرح ہاتھ میرے نبی دا اتے ہاتھ میرے ابو بکر دا عمر دا اتے علی طلحہ زبیر سعد سعید دا 1400 صحابہ دا ہاتھ نبی دے ہاتھ تے ہوندا ہے، تے عرش تو آواز آندی ہے انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے۔ اللہ اللہ اللہ، تے نال ہی فرمایا ید اللہ فوق ایدیہم، انہاں دے ہتھاں دے اتے عرشاں دے رب دا ہاتھ ہے، تھلے مصطفیٰ دا ہاتھ، اتے 1400 صحابہ دا ہاتھ، تے اتے اللہ دا ہاتھ۔ جیڑے ہاتھوں رسول اللہ تے اللہ دے ہاتھاں درمیان آ جانا وہ جہنم چ جا سکتے ہیں؟ وہ بولو تے صحیح، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، تکبیر، علماء اہل حدیث، مرکزی جمعیت عزیز پاکستان، پروفیسر احمد صاحب امیر صاحب، حافظ عبد الکریم صاحب، حافظ عمر صدیقی صاحب، مولانا پسروری صاحب، نعرہ تکبیر۔ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے،
لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ پھر کہہ دو سبحان اللہ۔ فرمایا میں انہاں تے راضی ہو گیا، ادھروں بیعت ہو جاندی ہے، ادھروں مکے چتلاواں پہنچ جاندیاں نے کہ صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے۔ مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے۔ انہاں مکے والیاں نے سہیل نامی آدمی نو بھیجیا ہے، جا جا کے صلح کر کے آ۔ سہیل حدیبیہ دے مقام تے آوندا ہے تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ جی میں صلح دا پیغام لے کے آیا۔ آقا فرماندے نے تیریاں شرائط کی نے؟ آندہ پہلی شرط ہے وے تو ہی واپس مدینے جاؤ، اگلے سال پھر عمرہ کرنا ہو۔ آقا فرماتے نے ٹھیک ہے۔ حضرت عمر کہیں نے رضی اللہ تعالی یہ شرط میری عقل دے خلاف سی۔ آندے نے نا یہ حدیث میری عقل کے خلاف ہے، ہم نہیں مانتے۔ عقل دا نا دین نہیں، عقل دین دے تابع وے، دین عقل دے تابع نہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے عقل آندھی یہ پیر تھلیوں لگدا ہے مسا تھلیوں کرو، دین آندا ہے مسا اتوں کرو۔ ہن دین دی مننی ہے، عقل دی نہیں مننی۔ حضرت عمر آندے نے بولن دی جرت نہیں۔ آقا فرماندے نے تیری دوجی شرط کی؟ آندا دوجی ہے جی مکیوں مدینے بندہ آ گیا تو ہاں فوراً واپس دینا تے مدینیوں مکے آ کو نہیں جی دینا۔ آقا فرماندے نے بھی ٹھیک ہے۔ شرائط طے ہوئیاں، میرے نبی نے صلح نامے تے سین کیتے، انہوں کہہ لیا تو ہی سین کر۔ انہیں جو صلح نامہ ویندا ہے تے آندا ہے میں سین نہیں کرنے۔ کیوں نہیں کرنے؟ تے ساریاں تیریاں ہی منیاں نے، اپنی تے منوائی کوئی نہیں، تو کیوں نہیں سین کرنے؟ ہن مشرک کی آندا ہے؟ کلمہ پڑھنے والے مسلمانوں مشرک دی گل سنو، مشرک کی کہہ رہا ہے؟ مشرک کہہ رہا ہے حافظ قسیم صاحب آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے، اس واسطے تھوڑا ساڈا رولا ہی اے وے، تھانوں رسول اللہ من لئیے لتابانا پھر سانوں تھوڑی اتباع کرنی پائے گی۔ ہن مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے، تے مسلمان نو تے نہیں نہ پتا کلمہ بھی پڑھی جاندا ہے تے رسول اللہ بھی منی جاندا ہے تے سویرے اٹھ کے داڑھی شریف بھی منائی جاندا ہے۔ وہ بول دے نہیں ہے جنہیں داڑیاں منیاں والے بیٹھے ہو انہوں نے پوچھو نبی نو رسول اللہ مانتے ہو کہ نہیں؟ یہ ہاتھ سینے تے مار کے بالکل ماننے ہیں۔ پھر مشرک نو پتہ ہے رسول اللہ مان لیا ہے دے پیچھے لتا بان ہے دی اتباع کرنی پینی ہے، تے کلمہ پڑھنے والے مسلمان نو کیوں نہیں پتا؟ یہ رسول اللہ بھی منی جاندہ ہے، نبی دی حدیث دی مخالفت بھی کری جاندہ ہے۔ آقا فرماتے نے علی او تو یار محمد رسول اللہ مٹا دے ہاں۔ حضرت علی آندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا ہے، میں محمد رسول اللہ تے سویرے ہی ویکھ لیا جے کیکاں دے اوتے نبی دا نام لے کے اوتے چھریاں نہیں چلاندے۔ یہ دے تو بڑی گستاخی اور کی ہے، تم مر نہیں گیا، شرم نہیں آئی، ہن تے بریلوی نام چلان لگیا تینوں گش جیلی بنایا نہ پگاں چلایا ہے جوتا ہے نام لکھیا کدا آقا مولوی اپنی جتی تے پیغمبر لکھ دے ہو جو تے آدھے ہو حدیث نے کہ میرے میں حدیث دا مسئلہ اہلِ تختہ جیل ہوئے ہاتھ کئی ہوئے بمبا کوئی مائی دا لگتی میم محمد آخری ساڑھا آقا علیہ السلام نے کے ہوتے لکیر پھیری صلح ہو گئی
ہن صحیح بخاری ہے حضرت عمر اٹھے سی تے ابو بکر دے خیمے چ ابو بکر کو صلح دی سمجھ آئی ہے یار کی ہویا یار ساریاں گلاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی چلا دو جنے مل کے اللہ دے نبی نہ گل کریے میں کیا واہ صدیق میں تیری فہم و فراست تو بھی جگ وار دیا ابو بکر کی آمدے نے میں نہیں جانا عمر تسی چلے جاؤ فرمایا تسی کیوں نہیں جانا فرمایا عمر ہو رسول اللہ او اللہ دے رسول نے میں نہیں جانا او اللہ دے رسول نے میں نہیں جانا ہو رسول اللہ حضرت عمر جڑے نے دلیر آدمی نے اٹھے سدھے حضرت آقا علیہ السلام دے خیمے دے اندر آقا فرماندے نے عمر کیویں آیا ہے محبوب جی وہ کافر حقتے نے فرمایا نہیں اسی حقتے ہیں تے کافر باطل تے نے انہاں نہ لڑ دے اسی مر جائیے کتے جاواں گے جنت چو کتے جان گے جہنم تے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی آقا فرماندے نے عمر انی رسول اللہ فرمایا عمر میں اللہ دا رسول ہاں حضرت عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر آنا انی رسول اللہ حضرت عمر فاروق فرمان لگے آقا فرماندے نے عمر کن کھول کے سن لے یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیراں تھلے اور زمین نکل جاندی ہے زمین آسمان دا کلابا ایک ہو جاندا ہے میں کیا عمر بڑا بڑا نہر مار بیٹھا ہے بہت کبیرہ گناہ کر بیٹھا ہے جڑا محمد دی حدیث دے سامنے اپنی عقل پیش کرتا رہے ہیں نبی دی حدیث دے سامنے اپنی قیاس پیش کرتا رہے ہیں نبی دی حدیث دے سامنے اپنا فتویٰ پیش کرتا رہے ہیں نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کرتا رہے ہیں اے میرا مسلک کے منہج ہے حضرت عمر کہندے نے میں پوری زندگی بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے کہ اللہ میرا حدیبیہ والا گناہ معاف کر دے بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں کہ اللہ میرا حدیبیہ والا گناہ معاف کر دے اے میرا مسلک کے ڈسکے والے ہو نبی دی حدیث دے سامنے عمر دی عقل نہیں چل سکتی میں مولوی دی عقل کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے میرے عمر دا قول نہیں چل سکدا میں تیرے امام دا قول کیویں چلن دیاں نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس رائے فتویٰ نہیں چل سکدا میں اج کسے دی قیاس رائے فتویٰ کیویں چلن دیاں میرا یہ مسلک کے منہج ہے جتھے نبی دی حدیث آ جائے گی کائنات دے سارے قول قیاس عقلاں ٹھکرا دتیاں جان گیاں محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے کیوں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون جتھے نبی دی حدیث آ جائے اوتھے مومن ہی کوئی گل کہندا ہے سمعنا واطعنا اللہ جی اسا سن بھی لیا تے من بھی لیا ہے آئیے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک آن والا بندہ ہوندا ہے آن کے اندر عمر جی مسئلہ دسیا جائے ایک عورت جیڑی ہے انہیں مناسک حج ادا کر لینے آن لگیا طواف الوداع کریدا ہے انہیں عورت نے طواف الوداع جے کرنا ہے تو انہوں مخصوص ایام شروع ہو جاندے نے وہ عورت جیڑی ہے مخصوص ایام تو فارغ ہو کے طواف الوداع کر کے آئے یا کرن تو بغیر آئے حضرت عمر آندے نے اتھے ہی رہے وہ مخصوص ایام تو فارغ ہو کے طواف الوداع کر کے آئے وہ بندہ کو آندا ہے نبی علیہ السلام دی حدیث ہے طواف کرن تو بغیر ہی آ جائے حضرت عمر آندے نے جب تو میرے کو حدیث پر جب میرے کو تو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے سی آندا جی جلاد نو کیا کوڑا لے گیا بھائی آندا جی کوڑا کی کرنا جے تینوں سزا لگا دین انہیں کہا جی وہ کہا دی میں تھانوں حدیث سنائی ہے تے تسی منو اپنی قیاس عقل تے رائے نہ فتویٰ دیتا ہے کہ اتھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے تے پھر طواف الوداع کر کے آئے تے منو حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو اپنی قیاس رائے نو نبی دی حدیث تے فقیت دے رہے حضرت عمر آندے نے تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارنا تینوں کوڑے آج اس وجہ تو لگا مارن تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کیا ہے اور اعلان کیتا ہے کہ مدینے دے لوگوں آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا تے آج عمر زندہ ہوندے ڈسکے دے کھمبیاں دے بھی مولوی ٹنگے ہونے
کیوں جی حافظ صاحب؟ ہاں اہل حدیث دا مسلک منہج سنو، جتھے پیغمبر دی حدیث آ جائے ان یقولو سمعنا واتانا۔ ایک بندہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول آندا ہے، آندا عمر جی ایتھوں گٹ کٹیا جائے، ہاتھ کٹیا جائے، یہ دی دیت کنی ہے؟ 50 اونٹ ہے۔ آندا جی انگوٹھا کٹیا جائے، یہ دی دیت کنی ہے؟ 15 اونٹ ہے۔ آندا انگل کٹی جائے، 10 ایدی 10 ایدی 9 ایدی 6۔ حضرت عمر آندے نے انہوں نے آور کا اتے لکھ دیتی دیت 15 10 10 9 6۔ فرمایا 22.5 لاکھ مربع میل جنیاں عدالتاں نے نا، ہر عدالت میرا فتویٰ پہنچا دیو، آج تو بعد فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق ہوئے گا۔ قاصد پہنچیا مصر دی عدالت دے اندر، جدو فتویٰ مصر دے جج نے اس طرح پڑھیا تے نال ایک صحابی بیٹھے سن حضرت عوف بن مالک، نال ہی کرسی انہاں دی ڈٹھی، فتوے تے نظر پہ گئی حضرت عوف دی، فرمان لگا مینوں دیا جا، فتویٰ پڑھیا، چہرہ سرخ ہو گیا، تیز گھوڑا لیا مدینے آئے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ مسجد نبوی دے سین چ بیٹھے سلام لئی ملے، فرمایا جی فتویٰ تھوڑا ہے؟ فرمایا میرا ہے۔ مور بھی تھوڑی ہے نا؟ میری ہے۔ گل کر یار عوف، اچھا انگلاں دی دیت تہاں مقرر کی تھی؟ جی میں کی تھی۔ انگوٹھے دے 15 10 10 9 6۔ فرمایا میں مقرر کیتے؟ فرمایا میں پیغمبر کو حدیث سنی سی 5 انگلاں دی دیت برابر ہے۔ عمر تو کون ہے دیت ود کٹ کرنے والا بھائی؟ کیوں دیت ود کٹ کی دیا؟ میں تیرا فتویٰ مننا کہ محمد کی حدیث مننا؟ ہائے ہائے ہائے، حضرت عمر نے حدیث سنی، پسینے چھٹ گئے، کاتب نے منگوایا، فرمایا اوف نبی دی حدیث لکھاؤ، اسی ہی پیج تے تھلے حدیث لکھی، تھلے نوٹ لکھیا، نوٹ کی ہے آج کے بعد 22 لاکھ مربع میل میں جتنی عدالتیں ہیں ان میں فیصلہ فتوی فاروق کے مطابق نہیں، محمد کی حدیث کے مطابق ہوگا۔ کیوں؟ ان یقولوا سمعنا واتانا۔ اسی آنے لوگوں اے مسلک جے لیاؤ نا، اپنا مسلک پیش کرو، تو حنفی نماز لے کے آ، میں محمدی نماز لے کے آنا۔ اے جڑی نماز تو پہلے نیت کرنا ہے، 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف، اللہ اللہ اللہ، یہ کتھے وے نیت کوئی وکھاؤ تے صحیح، نماز عربی چ نیت پنجابی چ۔ جنازہ اللہ اکبر 4 تکبیر فرض کوا، پیچھے امام دے سنا واسطے اللہ درود واسطے نبی دے تے دعا واسطے حاضر جیوں دے دے۔ یہ کہندا نہیں جی میت دے، میں کہا نہیں جیوں دے دے، جمعرات نو ہونا نہیں ہونے۔ وابے سو من غدن نویت من شہر رمضان، یہ بھی نیت کی تو پیش کرو۔ ایک نو پوچھا جی دلیل دے آندا کلنڈر پڑھی، کلنڈر تے وے، میں کہا نیتا کتھوں لے کے آیا ہے؟ ایک کتھے نے ذرا پیش کرو، کسے صحابی نے کیتی ہوئے، کسے تابی تبا تابی نے کیتی ہوئے۔ اہل حدیث کیوں نہیں کرتا؟ ایدہ وجود ہی کوئی نہیں۔ نیت دا تعلق زبان دے نال نہیں بلکہ بندے دے دل دے نال ہے۔ ایتھوں گڈی چ بندہ بہندا ہے، کرایہ دیندا ہے، جا کے لاہور اتر جاندا ہے، نیت جو کیتی ہے۔ تے ایک بندہ دوسرے محکمے دا بہندا ہے، وہ کرایہ دیندا ہے تے گڈی جاندا میں لاہور چلیا بھائی، میں لاہور چلیا، نال دے اندر کی رولا پا جاندا نیت کرن ڈیا، اللہ میاں بوجھ نہ ہو جائے، وہ بولتے نہیں۔ اس واسطے نیت دا تعلق۔ آؤ میں اپنا مسلک پیش کرنا۔ میرے پیغمبر علیہ السلام نے پوری زندگی 1 رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ میں 1000 جلسیاں چ قرآن پڑھ کے بعد کہہ چکیا۔ اگلے دن ننکانے دے کول جلسہ، میں قرآن پڑھ کے بعد کے ایک مفتی آ گیا، شاید تصویر بھی آئی ہے، انہیں آن کے اسرار لگا گلا ارلیاں پڑھنے، میں ارلی پرلی بات کران گے، میں قرآن پڑھ کے کیا نا نبی نے اپنی زندگی 1 رکعت رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ میں اٹھ کے مفتی دے سر تے قرآن رکھ دیتا، میں کہا ہن تو بھی دس اے قرآن تیرے ہاتھ وے کہ نبی نے اپنی زندگی 1 رکعت رفع الیدین کرن تو بغیر پڑھی؟ بھج گیا، حلف نہیں دے سکیا۔ میں کیا حلف دے گا تے مسلک اہل حدیث دا خطیب دے گا، کیونکہ میرا مسلک حقانیت تے مبنی ہے۔ دنیا دی کوئی طاقت میرے مسلک دی حقانیت نو چیلنج نہیں کر سکتی۔ جماعت تے علماء چ کمی کوتاہی موجود ہے، ہو سکتی ہے، لیکن مسلک دے اندر کوئی کمی کوتاہی۔ دین ہوئی ہے جڑا مدینے تو چلے ہے، اللہ پاک دیتا ہے سانو دین کامل۔
इनू वधान घटान दी लोड़ की है? साडे कोल कुरान हदीस जो है, फिर हदाया लियान दी लोड़ की है? फतवे जे कनज कदूरी चो वेखने ने, फिर हदीस कुरान दी लोड़ की है? जिदा दुध खलोना ना मिले यारो उन्होंने दही जमान दी लोड़ की है? जदों पढ़ लिया ला इलाहा इल्लल्लाह, फिर गैरां वल जान दी लोड़ की है? जेड़े आप मंगत उन्हां कोल जाके सानू झोलियां फैलान दी लोड़ की है? किसे चीज दी थोड़ नहीं ओदे दर अंदर कुंडे गैरां दे खड़कान दी लोड़ की है? हाजर नाजर हजूर जे हैं इत्थे, फिर उच्ची टारा लान दी लोड़ की है? नबी पाक दे कोल बोल उच्ची सारे अमल गवान दी लोड़ की है? हाजर नाजर हजूर जे हैं डस के अंदर पीर होर फड़न फड़ान दी लोड़ की है? मुर्दा नहीं जे कबर चो बाहर वेंदा उत्ते उछाड़े पान दी लोड़ की है? मुर्दियां ते उछाड़े पा के यारो फिर भाबियां कोलो लोहान दी लोड़ की है? कबर जन्नत दोजख दा गड़ा हुंदा है, ये फरमान भुलान दी लोड़ की है? दोजख पियानू किसे नहीं खान देना, उन्हू पिछों कलान दी लोड़ की है? जन्नत विच किसे नेमत दी थोड़ कोई नहीं, उन्हू पिछों मगान दी लोड़ की है? जिस जन्नत विच खाना जाए पिछों उस जन्नत विच जान दी लोड़ की है? सोना लिबास सलवार कमीज साडा एवें पैंटा बुशटा पान दी लोड़ की है? अमल पहलियां ते हो जे ते बड़ी गल है, पसरूरी एवें नवे मसले बनान दी लोड़ की है? हजरात